اور جی آ گئے آں جی ایدھر باجی ہوراں دے۔ ماشاءاللہ تیار اے۔ اور چھوٹی کاکی چک کے، اور جی میں کھا رہی۔ نہیں تے ہن چک کے لے کے جائیے۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک؟ امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے، جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تو جی ایہہ ساڈا اج دا ولاگ ہے جی۔ اسی میں کہیا ذرا ولاگ سٹارٹ کردے آں، تے بھین بھائیاں دے کم اج دا شیئر کردے آں۔ اور اسی جا رہے جی اج محفل میلاد تے، اور ساڈی جی اج صبح دی لائٹ ہے جی بند، اور اج کپڑے وی ساڈے پریس کوئی نہیں ہوئے۔ لائٹ ہوئے گی تے ہوئے گے کپڑے پریس۔ تے میں کہیا اوہنے چکر تے آ ہی جان گے، آ ہی جائے گی لائٹ، لیکن نہیں آئے۔ حالانکہ موسم ماڑا جیہا خراب ہے، زیادہ وی کوئی نہیں ہے، وی ہلکی پھلکی ہوا چلدی پئی ہے، کتے نا بارش ہے، ہنیری ہے تے لائٹ بند ہے جی، لیکن نہیں، ایدھر کوئی ایڈا اوہ نہیں ہے۔ تو جی محفل میلاد چلے آں، نکل رکو گھر، اور فیر ہن پریس کرن توں بغیر ہی پانے، اور فیر کی کرنا جی، بچیاں تبدیل کر لیا، بس میں تبدیل کرن لگی سی۔ اور جی منیب دی دوائی وی اوتھوں لاگوں شہروں لئی دی ہے، پٹی وی اوتھوں کروائی دی ہے۔ ایہہ آ وی لاگے پھپھو دا گھر آ، اودھر ایہہ چاچا جی میلاد وی ہے، تے اودھروں فیر وی اودھر چلنا ہے، دوائی وی اوتھوں لے لواں گے۔ اور ایہہ کہ چلو منیب وی ذرا پریشان آ، کافی دن گھروں باہر وی نہیں نکلیا۔ ایہہ آ وی چلو اوتھے منجے تے بیٹھا رہے گا، بچے ماشاءاللہ اکٹھے ہوئے ہونے اوتھے، تے رشتے دار وی اکٹھے ہوئے نے، چلو ایہہ تے ذرا دل لگ جائے گا منیب دا وی۔ تے جی چلدے آں، تیاری کردے آں۔ لائٹ ڈیکدے ڈیکدے شام پے گئی، لیکن لائٹ تے آئی کوئی نہیں اج۔ فیر ایویں پائیے جی کپڑے، ہن فیر کی کریے ہن؟ میں کہیا چلو جیہڑا کوئی کم ہے بھین بھراواں نال شیئر کردے آں، اوتھوں دی ویڈیو انشاءاللہ ضرور بناواں گے جی۔ تو جی ہو گئے سی تیار اور جا رہے سی میلاد تے، اور منیب وی تیار ہے۔ اور جی دیکھو، چلیے؟ جی۔ چلو فیر ٹرو۔ ہیں؟ ٹریا نہیں جاندا؟ نہیں ٹریا جاندا۔ تے ہن چک کے لے کے جائیے تینوں؟ جی۔ توں کاکا چھوٹا جیہا؟ ماشاءاللہ وڈا ہو گیا ہے۔ چلو جی، تے مجبوری ہے، چکنا ہی پینا ہے۔ ماشاءاللہ جلدی جلدی اللہ پاک صحیح کرے ایہنوں اور آپے ٹر کے جایا کرے۔ آؤ فیر چکیے تینوں۔ میں چک لینی آں تھوڑا جیہا اگے، کیونکہ ایہہ رکشے چ بہنا نا ایتھوں ہی، ایتھوں رکشے چ بہواں گے، اوہناں دے بوہے دے اگے تے جا کے اتر جاں گے اور چک کے لے جاں گے جی۔ منیب نوں اندر اوتھے چارپائی تے بہہ جائے گا۔ فیر ایہہ کہ جیویں ڈاکٹر بیٹھے گا، اوتھوں دوائی وی نال ہی لاں گے، نال پٹی کروا لاں گے، اور جی نالے اودھروں میلاد توں وی ہو لواں گے۔ ظاہر ہے جتھے جانا ہے جی، اوتھے جانا ہی پیندا، دکھ ہووے، سکھ ہووے، جانا پیندا، کیونکہ جدوں اگلا بندہ نہیں رہندا سن کے دکھ تکلیف، فیر خوشی آ، غمی آ، ہر جگہ رکھنی پیندی ہے، جانا ہی پیندا ہے۔ آؤ جی فیر چلیے۔ اور جی آ گئے آں جی ایدھر باجی ہوراں میلاد تے، اور میلاد والے ہجے آئے نہیں ہے، ہجے مہمان کجھ تھوڑے جیہے آئے آ، سارے مہمان نہیں آئے۔ تو جی ایہہ دیکھیں چائے بن کے آ گئی، باجی کہن لگے پہلے چائے تے پیو نا۔ جی ہن پین لگے چائے، منیب بیٹھا ہے ایہناں دی۔ میلاد والی بس آ رہی ہے، کجھ مہمان آ گئے نیں، کجھ آ رہے نیں، اور دیگاں وغیرہ وی باہر پکدیاں کہ پتہ نہیں پک گئیاں۔ مینوں لگدا تیار ہو گیا ہے جی کم۔ اور اج موسم وی کافی خراب ہے جی، اور بارش دا کوئی پتہ نہیں کدوں آ جائے۔ آہ منیب دا پیر۔ آہ منیب دا پیر، رکشے تے لیائے، ایہناں نے چک کے لے کے آئے۔ دکھدا ہے، ایہہ تے اللہ دا شکر ہے کہ منیب میرا بڑا حوصلے والا ہے تے زیادہ وی روندا نہیں ہے وچارا، بیٹھا رہندا ہے کسے ٹائم۔ ندیم تیرا کہ منیب تیرا؟ منیب میرا۔ اچھا، پہلے انج لگا جیویں کہیا کہ ندیم میرا۔ ندیم ہی کہیا۔ زبان نا، اوہ کی کہندے، غوطہ کھائی جاندی۔ ول کھائی جاندی، شاید کہیا ہووے بھائی۔ میں کہیا چلو من لیا، نہیں۔ بندہ تیرا ہے سی، پر ندیم میرا۔ ندیم تے میرا ہی ہے، میرا بندہ نہیں۔ اوکے کرو جی، اوکے کرو۔ اوکے جی، ایہہ ساڈے وی وڈے بہنوئی جیہڑے گل کردے پئے نیں۔ بچے وی شور شرابہ دیکھو کیویں کردے پئے نیں۔ جی آ جاؤ، باہر دیکھدے آں وی دیگاں پکیاں نیں۔ سانوں کتنی بھکھ لگ گئی، کہندے دیگاں پکیاں نیں۔ جی ماشاءاللہ واقعی وی دیگاں تیار نیں۔ تے ایہہ نہیں ہجے پتہ سانوں کہ بریانی پکیاں نیں، دیکھاں گے۔ تو ایہہ ہے جی زردہ چاول، ماشاءاللہ تیار ہے۔ تے نمکین چاول ہجے دم لگا ہویا بریانی نوں، تھوڑا جیہا ٹائم لگے گا جی۔ ایہہ تہانوں دکھاندے، اوہ پکے گی فیر اوہ دکھاواں گے۔ بخت سہانا کا، حسن و حسین دا سامنے نانا کا۔ مدنی دی دید ہوندی اکھیاں دی۔ تے حسین جانے، رب جانے تے حسین جانے۔ رب جانے تے حسین جانے، رب جانے تے حسین جانے۔ اک توں اوہدا واسطہ، منگ لے دعا۔ رب جانے تے حسین جانے، رب جانے تے حسین جانے۔ سبحان اللہ۔ بھائی نوں وی لاگے رکھیں۔ اچھا۔ اور جی میں کھا رہی کھانا اور بچے بڑا پا رہے نیں شور، اس واسطے ماواں وچاریاں تنگ ہوئیاں پئیاں، کوئی ادھر بھج کے جا رہیا، کوئی ادھر جا رہیا اے۔ آ جا جس بھین بھائی نے کھانا کھانا اے۔ میں کہیا ہن کھانا کھا کے چلیے جی گھر۔ اور مینوں اچی اچی بولنا پے رہیا کیونکہ بچے بہت زیادہ شور پا رہے نیں اور موسم خراب اے، ٹائم نال میں گھر چلیے، اوہ نہ بارش آ جاوے۔ ساڈے تے ادھر دا علاقہ وی بہت خراب اے جی، گلیاں بہت خراب نیں۔ اوہ بیٹھا اے جی منیب، اور چھوٹی کاپی چک کے بیٹھا ہویا اے۔ کہندا، "مما مینوں کاپی پھڑا دیو۔" چلو میں کہیا پھڑ لوو۔ اور اینا پیار بچا بچا کے رکھیا نا اج، کیونکہ ماشاءاللہ بچے آ، اور کدی مینوں اندر بٹھاندی سی، کدی اپنے لاگے بٹھاندی سی کہ اپنا پیار بچائیں، ذرا کو وی دکھ گیا نا تے اور درد ہوئے گی فیر زیادہ، فیر روئے گا۔ ایہہ اللہ دا شکر اے وی بچ بچا رہیا وا، اندرے بیٹھا رہیا وچارا۔